وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. آیا انسانا دے او دکھڑے مٹان لئی ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹان لئی. ڈوبی ہوئی دتی ربا تار میری زندگی سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. نام لئیے سونے دا گلاب کھل جاندا اے ہو جاندی باغ تے بہار میری زندگی. سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. انگ انگ اتے ہووے رنگ دے رنگ دا اس تو زیادہ میں نہیں جے منگدا. ہووے او دے راہ دی غبار میری زندگی سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی. ہما قسم دی حمد و ثنا کی بریائی بڑائی تعریفہ حمدہ ثناوا کی بریائیاں بڑائیاں اللہ کا الحاکمین رب کائنات ذوالجلال والاکرام دی ذات و برکات کے لیے ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ کے لیے رحمت اور بخششی دعا اصحاب رسول آل رسول اہل بیت تابعین ائمہ کرام محدثین اور بزرگان دین کے لیے. حضرات سورۃ احزاب دے اندروں ایک آیت دا ایک حصہ تلاوت کیتا ہے. اللہ رب العالمین فرماندے نے ایمان والے جڑے لوگ نے
وہ اپنیاں جاناں دی اینی فکر نہیں کردے جنی اللہ دے نبی سلم نو اونا دیاں جاناں دی فکر ہے۔ ایک تے معنی ہے دا، دوسرا یہ معنی ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مومنہ دے ہاں اونا دیاں جاناں نالوں بھی زیادہ اونا نو عزیز ہے۔ پہلے معنی دے لحاظ نال انشاءاللہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے بارے دے بڑا فکر کیتا، اونا اسی اپنا فکر نہیں کر دے جنہ ساڈا فکر اللہ دے نبی سلم نے کیتا۔ ایک دفعہ اللہ دے نبی سلم قرآن دی تلاوت فرما رہے نے، عیسیٰ علیہ السلام دا جتھے ذکر آیا کہ اپنی قوم دے بارے دے اندر کہنے گے کہ اللہ اگر تو بخش دویں تے تو غفور الرحیم، اگر تو سزا دویں تے تنوں کون پوچھن والا ہے۔ اور پہلیاں قوماں دی ہلاکت تباہی بربادی یہ پڑھ کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم رون لگ پے۔ اللہ نو پتہ ہے کہ میرا محبوب کیوں روندا ہے، اس کے باوجود بھی اپنے جبرائیل علیہ السلام نو بھیجا کہ جاؤ میرے محبوب نو پوچھو رون دی وجہ کی ہے۔ جبرائیل علیہ السلام گئے، جا کے عرض کی کہ سونیا اللہ پوچھدا ہے کہ روندے کیوں جے، وجہ کی ہے رون دی؟ آپ نے فرمایا جبرائیل میں اپنی امت دے بارے دے اندر فکر ماندا کہ قیامت والے دن میری گناہگار امت ادا کی بنے گا۔ اللہ رب العالمین دے کول جا کے جبرائیل علیہ السلام نے دسیا کہ تواڈے محبوب اس وجہ تو رو رہے نے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا والا سوف یرضا، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اسی ان قریب تانوں راضی کر دواں گے، تواڈی امت دے بارے دے اندر خوش کر دواں گے، تانوں راضی کر دواں گے۔ اینی فکر ساڈی تے اج اسی یہ سوچنا اس مختصر وقت دے اندر کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایڈی ساڈی فکر کر رہے نے، اور پھر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا مقام شان آپ دا مرتبہ بہت ہی بلند ہے۔ ایداں کہہ لو کہ اللہ تو بعد اگر کسی دا شان ہے تو محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دا شان ہے۔ جدو انہیں مقام اور شان والا جویں اللہ تعالیٰ نے دنیا دے اندر والدین نے دا بڑا مقام رکھیا، شان رکھیا، بھین بھائیاں انہاں دا بڑا مقام ہے، شان ہے، بیوی واسطے خامد دا بڑا شان ہے، خامد واسطے بیوی دا بڑا شان ہے، اولاد واسطے والدین دا، اور والدین واسطے اولاد دا بڑا شان ہے، دوست احباب بڑے اللہ رب العالمین دی طرف نعمت ہوندے نے، برادری انسان دی، معاشرے دے اندر رہن والے لوگ تے اللہ تعالیٰ نے اسی چیز نو ویکھ کے ہر بندے دے کچھ فرائض رکھے نے، کچھ حقوق رکھے نے۔ آج اسی ویکھنا ہے کہ ساڈے ذمے اللہ تعالیٰ دے نبی سلم دے حقوق کی جڑے اسی ادا کران گے تے پھر کامیابی ملے گی، اللہ دے ہاں اسی سرخرو ہو جاواں گے کہ اللہ دے نبی سلم دے حقوق ساڈے ذمے کی نے جنہاں نو اسی ادا کرنا ہے۔ پہلے اسی ویکھاں گے کہ اللہ دے نبی سلم دی امت کیڑی ہے، کیونکہ امت دے ذمہ ہی حقوق ہونے نے نا۔ آپ دی امت کیڑی ہے؟ موسیٰ علیہ السلام آئے بنی اسرائیل دی طرف، او انہاں دی امت سی۔ عیسیٰ علیہ السلام آئے بنی اسرائیل دی طرف، او بنی اسرائیل والے ہی ایک خاندان انہاں دی امت۔ عاد دی طرف جڑے نبی آئے وہ صرف عاد او دی امت، سمود دی طرف جڑے نبی آئے صرف سمودی او دی امت نے۔ لیکن اللہ دے نبی سلم دی امت کیڑی ہے؟ اللہ رب العالمین دے قرآن نو جی اسی پھولنے ہیں، دیکھنے ہیں، پڑھنے ہیں تے اللہ رب العالمین دا قرآن دسدا ہے کہ میرے محبوب دی امت کیڑی ہے۔ اللہ نے فرمایا ما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا، سونیا اسی پوری کائنات دے انساناں واسطے تانوں نبی بنایا ہے۔ تے جدو پوری انسانیت واسطے نبی ہے تے پوری انسانیت ہی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی امتی ہے۔ اور دوسرے مقام تے کی ارشاد فرمایا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے لوگو میں تواڈے ساریاں دی طرف رسول بنا کے بھیجیا گیا، پوری انسانیت دی طرف۔
بے شک کوئی ہندو ہے، کوئی سکھ ہے، کوئی بدھ مت ہے، کوئی مجوسی ہے، کوئی یہودی ہے، کوئی عیسائی ہے، کیڑے بھی مذہب نہ وہدا تعلق ہے، وہ اللہ دے نبی سلام دا امتی ہے۔ پھر امتیاں دیاں دو قسمہ ہو جاندیاں نے، ایک امت دعویٰ، ایک امت مستجابہ۔ امت دعویٰ ہے کہ جنہوں آپ نے دعوت دینی ہے وہ ساری انسانیت ہے۔ مستجابہ جنہاں لوگاں نے اپنی دعوت نو قبول کر لے۔ یہ دو قسمہ بن جان گیاں، لیکن آپ دی امت ساری انسانیت ہے۔ پوری کائنات دے اندر رہن والے انسان جن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی امت ہے، جنہ دی طرف انسانہ دی طرف اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نبی بنا کے بھیجے گئے۔ کوئی ایسا انسان نہیں جدے واسطے آپ نو نبی اور رسول نہیں بنا کے بھیجیا گیا۔ تے امتیاں دی ذمہ داری کی ہے کہ جیڑے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے حقوق نے، اللہ دے محبوب دے حقوق نے، انہاں نو ادا کرن۔ آپ دا حق ساڈے ذمہ کی ہے؟ سب تو پہلے اسی آپ دے اتے ایمان لے آئیے۔ دوسرا حق کی ہے؟ ایمان لے آنے تو بعد پھر آپ دے دین دی اسی نصرت کریے۔ تیسرا حق کی ہے کہ آپ دے نال پھر محبت ہوئے۔ چوتھا حق کی ہے کہ آپ دی عزت کیتی جائے، توقیر کیتی جائے، اور اس تو بعد آپ دی اطاعت کیتی جائے، آپ دے اسوہ حسنہ دے اتے عمل کیتا جائے، آپ دی ذات مبارکہ دے اتے درود پڑھیا جائے۔ یہ سارے کی نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے حقوق نے جیڑے امتیاں دے ذمہ۔ سب تو پہلا ایمان لے آنا، لیکن اس مقام دے اتے کافر لوگ یہودی عیسائی تے گل کردے نے، بعض مسلمان بھی کردے نے اللہ دے قرآن دی عید پیش کر کے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لے آنا ضروری نہیں۔ ہر بندہ نیک عمل کرے، او دا اللہ تے ایمان ہوئے، آخرت تے یقین ہوئے تے نیک عمل کرے، او بندہ کامیاب ہے۔ غیر مسلم بھی گل کرے نہ وہ کر سکتا ہے، لیکن بعض مسلمان ہی گل کر دے اور پھر کہنے گے شمع دے نال شمع روشن ہوندی ہے۔ جدوں کرسمس ڈے آنا ہے، مہینہ شروع ہو گیا تو پھر کئی نام نہاد مسلمان بھی انہاں دے جنابے والا گرجیاں دے اندر جا کے کرسمس دا کیک کٹن گے تے نال روشن کرن گے، شمع روشن ہو رہی ہے، شمع دے نال شمع جلائی جاندی ہے۔ یہ صوفیاء اکرام جڑے نے کہ متقی ہوئے، پرہیزگار ہوئے، گناہاں کولوں بچے، انسانیت دا احترام کرے، بے شک اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے ایمان ہوئے یا نہ ہوئے کامیاب ہوئے گا۔ اور اللہ دے قرآن دی آیت پیش کر دینے، پہلے سپارے دے اندر اللہ رب العالمین نے فرمایا ان الذین آمنوا والذین ہادوا والنصارى والصابئین من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ اللہ نے اس آیت دے اندر کی فرمایا؟ اللہ فرماتے نے بے شک ایمان والے، بے شک یہودی لوگ، بے شک عیسائی لوگ، بے شک بے دین جڑے لوگ نے لا، انہاں دے وچوں جیڑا بھی اللہ تے ایمان لے آئے گا، آخرت ایمان لے آئے گا، نیکی دے عمل کرے گا، نیکی دے عمل کرے گا، او دے واسطے اللہ دے ہاں بہت بڑا اجر ہوئے گا، بہتر اجر ہوئے گا، اور اللہ رب العالمین دے ہاں انہوں کوئی خوف تے غم نہیں ہوئے گا۔ اس آیت نو لے کر کے بعض لوگ جناب والا مسلمان بھی لوگ کہندے نے دیکھو جی اللہ نے فرمایا بے شک بندہ عیسائی رہے، بے شک بندہ یہودی رہے، بے شک بندہ مسلمان رہے، بے شک بندہ دیندار رہے، لیکن اللہ تے انہوں یقین ہوئے، انہوں آخرت تے یقین ہوئے تے نیک عمل کرے، اللہ فرماتے نے کامیاب ہو جائے گا۔ نہ میرے ابیرہ قرآن نو سمجھن دے اندر غلطی لگ گئی، قرآن نو صحیح سمجھیا نہیں۔ اللہ رب العالمین نے جڑا اس مقام تے تذکرہ فرمایا، اللہ نے فرمایا جدو موسیٰ علیہ السلام موجود سی لا، اس وقت او دی شریعت جب تک چل رہی سی، انہاں دی شریعت چلن والے جڑے نیک عمل کرن والے، اللہ نو منن والے، آخرت یقین رکھن والے، او کامیاب ہون گے۔ جدو عیسیٰ علیہ السلام آ گئے، پھر عیسیٰ علیہ السلام منن والے
وہ آخرت ایمان رکھن والے, اللہ تے ایمان رکھن والے اور نیک عمل کرن والے کامیاب ہون گے. لیکن جدو آخری نبی تشریف لے آئے, اللہ رب العالمین نے فرمایا ہن اس نبی تے ایمان لے آ کے اللہ نو مننا اور آخرت نو مننا, پھر نیک عمل کرنا. ایسے بندے واسطے خوف نہیں ہوئے گا, غم نہیں ہوئے گا. آؤ میرے ویرو, اس آیت دی تشریح اپنے کولوں نہ کریے, اس آیت دی وضاحت اپنے کولوں نہ کریے نا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کولوں پوچھ لینے یا سونیا تواڈے تے ایمان لے آنا ضروری ہے کہ نہیں ضروری؟ یہ تواڈے اوتے آیت نازل ہو رہی ہے, آیت دس رہی ہے یہودی روے تے نیک عمل کرے تے کامیاب ہوئے گا, عیسائی روے تے نیک عمل کرے تے کامیاب رہے گا, بے دین روے تے نیک عمل کرے تے کامیاب ہو جائے گا. سونے اس آیت دی وضاحت کر دیو نا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, صحیح مسلم دے اندر حدیث موجود ہے, آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میری امت دے لوگو غلط فہمی دے اندر نہ پہ جایا جے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی اس حدیث دے راوی نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا والذی نفس محمد بیدہ لا یسمع بی احد من هذه الامت یہودی ولا نصرانی. غور کرے اج اس جملے دے اوتے جڑی میں پہلی بات کہی ہے کہ پوری انسانیت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی امت ہے. بے شک یہودی وہ بھی اللہ دے نبی دی امت ہے, بے شک عیسائی بھی جو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا امتی ہے نا. اللہ دے نبی اپنے فرمان دے اندر فرما رہے نے, آپ نے فرما رہا میرے بارے دے اندر اس امت دے لوگ سن لین, میرے بارے دے اندر کہ آخری نبی آ چکے ہے, آخری رسول آ چکے ہے, اللہ دا محبوب آ چکے ہے. بے شک سنن والا یہودی ہوے امتی, سنن والا عیسائی ہوے امتی, اگر میرے تے ایمان نہیں لے آئے گا, بے شک مجوسی ہوے, ہندو ہوے, بدھ مت ہوے, جڑا مرضی او دے مذہب ہوے, میرے بارے دے اندر انہوں خبر پہنچ گئی کہ آخری نبی آ چکی ہے. آپ نے ارشاد فرمایا وہ میرے تے ایمان نہ لے آوے, اسی طرح انہوں موت آ جائے. اللہ دے نبی فرماتے نے لم یؤمن بالذی ارسلت بہ الا کان من اصحاب النار. فرمایا جڑا میرے تے ایمان نہیں لے آئے گا, میری شریعت تے ایمان نہیں لے آئے گا, بے شک یہودی ہوے, عیسائی ہوے, جڑا مرضی او دا دین ہوے, وہ جہنم دے اندر جائے گا. صحیح مسلم دی حدیث ہے. تے پہلے سپارے دی جڑی آیت پہلے پڑھی ہے او دی وضاحت ہو گئی کہ نہیں, ہر دور دے اندر, ہر پیغمبر دے دور دے اندر او دے تے ایمان لے آن والے جڑے او دے امتی نے, اللہ تے اللہ نو مان کے, آخرت نو مان کے, وقت دے نبی نو مان کے نیک عمل کرے گا, او بندہ کامیاب ہے. اس حدیث نے وضاحت کر دی تھی جب تک اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے ایمان نہیں لے آیا جائے گا کوئی بندہ کامیاب نہیں ہوئے گا. سب تو پہلا حق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اس انسانیت دے اوتے کی ہے کہ آپ دی ذات تے ایمان لے آیا جائے. ڈاکٹر ذاکر نائک نو سوال ہویا, ایک عورت نے سوال کیتا کہ تسی کہندے جے کہ مسلمان متقی ہوئے, پرہیزگار ہوئے, نیک عمل کرنے والا ہوئے, وہ کامیاب ہوئے گا, جنت چ جائے گا. کیا کوئی بندہ کوئی یہودی ہے, عیسائی ہے, ہندو ہے, وہ متقی پرہیزگار ہوئے, نیکی دے عمل کرے, انسانیت نو دکھ نہ دوے, انسان دی انسانیت دی خیر خواہی کرے, وہ جنت دے اندر نہیں جائے گا. اور پھر اس عورت نے مدر ٹریسا دا نام لیا, جنہیں کہندے نے کہ وہ ایسی عورت ہے, عیسائی عورت سی, اپنے پیٹ کٹ کے لوگاں نو کھلایا, لوگاں دیاں خوشیاں اپنی خوشیاں سمجھیاں, انہاں دے نال خدمت خلق نے بڑی کیتی, اپنی فکر نہیں کیتی, اپنے پیٹ دی اپنے نوالے منہ چوں کھول کے دوسریاں نو انہیں کھلائے, ہر طرف خوشیاں تقسیم کیتیاں, انہیں بڑی نیکی کیتی. کیا وہ بھی جنت دے اندر نہیں جائے گی؟ ڈاکٹر ذاکر نائک رحمت حافظ اللہ فرماندے نے کہ اللہ رب العالمین نے ایک چھوٹی جی صورت دے اندر 4 شرطاں رکھ دیتیاں نے جنت دے اندر جان واسطے. چھوٹی جی صورت دے اندر 4 شرطاں رکھیاں نے جنت دے اندر جان واسطے. انہاں 4 شرطاں تے جڑا بندہ پورا ہوئے گا, بے شک مدر ٹریسا ہوئے, عبدالستار ایدھی ہوئے, جڑا مرضی ہوئے, جڑا 4 شرطاں تے پورا نہیں ہوئے گا وہ جنت دے اندر نہیں جائے گا.
انہاں پھر آیت پڑھی سورت والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ فرماندے چار شرطیں اللہ نے فرمائیاں جنت اندر جان واسطے، سب تو پہلے ایمان، پھر عمل صالح، متقی ہونا، پرہیزگار ہونا، پھر اس حق اور سچ دی پرچار کرنا، لوگوں تک پہنچانا، لوگوں نے اس طرف دعوت دینا، اور پھر جڑی تکلیف آئے دکھ آئے وہ صبر کرنا۔ جہدے اندر یہ چار شرطاں نہیں وہ جنت دے اندر نہیں جا سکتا، بے شک مدر ٹریسا ہی کیوں نہ ہو۔ وہ کہنے لگے پہلی شرطوں نے پوری نہیں کی تھی، ایمان لے آنا کی یہ شرک نہ کرے، لیکن مدر ٹریسا شرک کر رہی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ایمان لے آنا، اللہ تے ایمان لے آنا، وقت دے پیغمبر تے ایمان لے آنا ایک کامیابی واسطے لازمی اور ضروری فرض ہے۔ بندہ عیسائی ہوئے، یہودی ہوئے، ہندو ہوئے، رفاع عامہ دے کام کرے، فری ٹرسٹ کھول دے، فری ہسپتال کھولے، کوئی فائدہ نہیں کامیابی ہو سکتی جب تک ایمان نہیں۔ ایمان تو بغیر تے نماز بھی بیکار ہے، ایمان تو بغیر تے روزہ بھی بیکار ہے۔ ایمان شرط ہے۔ پہلا حق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اس انسانیت دے اتے کی ہے، آپ دے اتے ایمان لے آیا جائے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ اللہ رب العالمین نے دیکھیا ایمان والیاں دا تذکرہ فرمایا، سونیا کامیاب متقی لوگ کیڑے ہون گے جنہاں دا ایمان اودتے ہوئے گا جیڑی شریعت اسی تواڈے تے نازل فرما دیتی ہے نا، جب تک تواڈے تے ایمان نہیں ہوئے گا اولئک اولئک علی ھدی من ربہم، دے اندر شامل نہیں ہون گے، وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، دے اندر شامل نہیں ہون گے جڑے ایمان لے آن گے تواڈی شریعت دے اوتے، جڑے ایمان لے آن گے تواڈی ذات دے اوتے، تواڈی رسالت نبوت دے اوتے، وہی ہدایت یافتہ تے وہی کامیاب ہون گے، وہی کامران ہون گے۔ آؤ نا میرے ویرو ایمان دا تذکرہ ہو رہا ہے۔ سب تو پہلا حق کی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا پوری انسانیت دے اوتے آپ تے ایمان لے آندا جائے۔ رب العالمین دا قرآن اللہ فرما رہے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا الذی لہ ملک السماوات والارض لا الہ الا هو یحیی ویمیت فآمنوا باللہ ورسولہ النبی الامی الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم پوری انسانیت دا اعلان کر دیو نا میں تہاڈا رسول تے نبی بن کے آیا وا۔ او اللہ رب العالمین نے مینوں نبی بنایا، جس اللہ دی بادشاہ زمین و آسمان دے اوتے چل رہی ہے، جس اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، جیڑا ہمیشہ تو زندہ تے ہمیشہ زندہ رہے گا، جس رب نو موت نہیں آنی، اس رب نے مینوں تہاڈی طرف رسول بنایا تے اس رب دا حکم کیے آمینو باللہ ورسولہ، اللہ تے ایمان لے آؤ، او دے رسول تے بھی ایمان لے آؤ۔ سب تو پہلا حق اس امت دا کی ہے پوری انسانیت دا کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لے آن، آپ دے اپنو آپ دی رسالت نو آپ دی نبوت نو تسلیم کرن۔ جب تک آپ تے ایمان نہیں ہوئے گا یاد رکھیا جے انسان جنت حاصل نہیں کر سکتا، انسان نو کامیابی نہیں مل سکتی۔ اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام اللہ رب العالمین نے ارشاد فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔
نذیر. اللہ رب العالمین نے سورۃ غابن دے اندر فرمایا آمینو باللہ و رسولہ، اے دنیا دے لوگو اللہ تے ایمان لے آؤ تے اللہ دے رسول تے ایمان لے آؤ نا، اور اس چیز تے اس نور تے ایمان لے آؤ جیڑا نور اپنے محبوب دے اوتے اللہ رب العالمین نے شریعت دی شکل دے اندر نازل کیتا ہے، قرآن دی شکل دے اندر نازل کیتا ہے، حدیث دی شکل دے اندر نازل کیتا ہے، او دے اوتے ایمان لے آنا بھی ضروری ہے نا. اللہ رب العالمین نے ایمان دی دعوت دیتی ہے نا. میرے ابیرائے تے عام لوگاں نو دعوت ہے، میں قربان جاواں آپ دے اوتے ایمان لے آنا. اگر نبی بھی اس دنیا دے اندر کوئی آ جاوے، آپ دنیا دے اندر تشریف لے آن، او نبی نو بھی ضروری ہے کہ آخری رسول دے اوتے ایمان لے آئے. نہیں ایمان لے آئے گا تے کوئی نبی بھی کامیاب نہیں ہو سکتا. اللہ رب العالمین دا قرآن اللہ فرما رہے لے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. اللہ رب العالمین نے نبیاں دیاں روحاں نو جمع کر کے عالم ارواح دے اندر فرمایا میرے نبیو تسی دنیا دے اندر چلے جاؤ، تواڈے سراں دے اوتے نبوت دا تاج میں رکھ دواں، رسالت دا تاج تواڈے سراں تے سجا دواں، تواڈی زندگی دے اندر آن والا میرا محبوب آ جاوے، اس وقت تسی کی کرنا ہے؟ اللہ سونیا جیڑا تیرا حکم ہے اسی اونوں مناں گے. اللہ نے فرمایا پھر سن لو لا تؤمنن بہ، جدو میرا آخری محبوب نبی آ جاوے اے نبیاں دی جماعت تواڈی زندگی ہووے تسی موجود ہووو، تانوں اللہ نے زندگی دیتی ہووے، میرا محبوب تواڈی زندگی وچ آ جائے، پھر ضروری ہے کہ میرے نبی تے ایمان لے آیا جے. آپ دے اوتے ایمان لے آنا انتہائی ضروری ہے. جڑا بندہ انسان زندہ او دے اوتے لازم ہے، ضروری ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے اوتے ایمان لے آئے. اگر وہ جنت دے اندر جانا چاہتا ہے، اگر وہ کامیاب ہونا چاہتا ہے، سب تو پہلا حق کیڑا ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی رسالت دے اوتے ایمان لے آندا جائے، آپ دی رسالت نو تسلیم کیتا جائے. سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے دنیا جہان دے لوگو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک ارشاد فرمایا، آپ نے فرمایا ذاک طعم الایمانی من رضی باللہ ربا و بالاسلام دینا وبمحمد رسول. آپ نے فرمایا اس بندے نو ایمان دا ذائقہ آئے گا، ایمان دی مٹھاس آئے گی، ایمان دی لذت محسوس ہوئے گی جیڑا بندہ اللہ تے راضی ہے کہ اللہ میرا رب ہے، جیڑا دین اسلام تے راضی ہے کہ دین میرا اسلام ہے، جیڑا اس بات تے راضی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. سب تو پہلے آپ دا حق امتیاں دے اوتے کی ہے؟ آپ دے اوتے ایمان لے آیا جائے. اور پھر یاد رکھو آپ دے اوتے ایمان لے آنا یہ بہت بڑا مقام جے، بہت بڑا شان جے. جڑا انسان آپ دے اوتے ایمان لے آئے پوری انسانیت دے اندروں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت دی خوشخبری سنائی اونا لوگاں نو جنہیں آپ دی زندگی دے اندر آپ تے ایمان لے آئے اور جیڑے آپ دی زندگی تو بعد آپ دے اوتے ایمان لے آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اونا نو زیادہ خوشخبری سنائی. ایسی حدیث ہے کہ انسان سن کے باغ باغ ہو جائے، خوش ہو جائے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آنا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کس طرح سانو خوشخبری سنائی ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، آقا فرماتے نے طوبی لمن رآنی وآمن بی وطوبی 7 مرات لمن لم یرانی
وآمن بی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے امتیو یاد رکھے آجے اس بندے واسطے جنت دی خوشخبری ہے، کامیابی دی خوشخبری ہے جیڑے بندے نے منو ویکھیا تے میرے تے ایمان لے آیا۔ تے اللہ دے نبی فرماتے نے اس بندے واسطے 7 واری جنت دی کامیابی ہے، 7 واری جنت دی خوشخبری ہے جن نے مینوں ویکھیا نہیں تے بغیر ویکھن تو ایمان لے آیا۔ 7 واری آپ نے فرمایا او دے واسطے توبہ ہے، خوشخبری ہے جڑا بندہ میرے تے ایمان لے آیا، بن دیکھیا مینوں دیکھیا نہیں، میرے نال ملاقات نہیں کیتی، دعوت انہوں میری پہنچ گئی، ایمان لے آیا، ایمان والا بن گیا، اس بندے واسطے 7 مرتبہ جنت دی خوشخبری ہے، توبہ خوشخبری او دے واسطے، کامیابی اس بندے واسطے 7 مرتبہ جڑا بندہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بغیر دیکھن تو ایمان لے آیا۔ ایمان دی بڑی قدر اللہ رب العالمین دے ہاں۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا، اللہ دے نبی فرماتے نے بولی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ اللہ دے نبی فرماتے نے اسلام 5 چیزاں تے کھڑا، اسلام 5 چیزاں تے کھڑا۔ سب تو پہلی چیز کی ہے اسلام دی پہلا رکن کی ہے، فرمایا کہ اللہ تے ایمان لے آنا تے اللہ دے رسول تے ایمان لے آنا۔ میرے ویرا 5 جڑے رکن نے، نماز، روزہ، حج، زکات، ایک کلمہ شہادت جڑا رکن ہے، یہ سب تو بڑا 5 چاراں نالوں سب تو بڑا رکن ہے۔ 5 دے اندروں شہادت والا کلمہ کہنا، اللہ دے ایمان، اللہ تے ایمان دا اقرار کرنا، نبی دے نال ایمان دا اقرار کرنا، آپ دی رسالت نبوت دا۔ اگر شہادت والا کلمہ نہیں، بے شک ٹکراں ماری جاؤ، نمازاں پڑھی جاؤ، زکاتاں دئی جاؤ، صدقے کری جاؤ، خیراتاں کری جاؤ، حج کری جاؤ، سارے بیکار عمل جان گے۔ اگر شہادت والا کلمہ نہیں، اگر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات نہیں، یاد رکھے آجے ابو جہل نے بھی بڑے بڑے حج کیتے نے، ابو لہب نے بھی بڑے حج کیتے نے، لیکن ایمان تو بغیر کیتے نے تے سارے بیکار چلے گئے۔ حاجیاں نو ستو دے پانی بھی پلائے، حاجیاں دی خدمتاں بھی کیتیاں، بیت اللہ دی رکھوالی بھی کیتی، جدو ایمان نہیں سارے عمل بیکار چلے گئے۔ اے ایمان دی شان ہے۔ سب تو پہلا حق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے ایمان لے آنا۔ آؤ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی ہے سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا معاذ میں تنو یمن دی طرف بنا جناب اللہ اپنا سفیر بنا کے بھیجن لگا، دعوت دین والا مبلغ بنا کے بھیجن لگا، انہاں دے کول جانا ہے۔ یاد رکھی وہ لوگ علم والے نے، اہل کتاب نے، تورات دا علم انہاں دے کول، انجیل دا علم انہاں دے کول، صاحب علم لوگاں دے کول تو جا رہے ہیں، انہاں نو جا کے سب تو پہلے دعوت کیڑی دینی ہے؟ اِنَّكَ تَأْتِي قَوْمًا مِّنْ أَهْلِ الْكِتَابِ فَادْعُوهُمْ إِلَىٰ شَهَادَةِ اللَّهِ إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَأَنِّي رَسُولُ اللَّهِ۔ اے میرے معاذ رضی اللہ تعالی عنہ، سب تو پہلے دعوت کیڑی جا کے پیش کرنی ہے نا کہ لوگو لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لو، اللہ تے ایمان لے آؤ، اللہ دے رسول تے ایمان لے آؤ کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، اللہ دے نبی نے۔ کنہاں نو دعوت دیتی جا رہی ہے؟ اہل کتاب نو، عیسائیاں نو تے یہودیاں نو دعوت پیش کر رہے نے۔ اگر عیسائیاں نو ایمان آپ دے اوتے لے آنا ضروری نہیں، اگر یہودیاں نو ایمان لے آنا ضروری نہیں، پھر اللہ دے نبی نے کیوں فرمایا انہوں جا کے دعوت دیو نا؟ آپ نے فرمایا اگر اس دعوت نو مان لین تے پھر انہاں نو کہنا تسی نماز پڑھنی۔ ایمان تو بعد ہی نیکی دا عمل کم آئے گا، پھر انہوں نے کہنا روزے رکھنے نے، پھر انہوں نے کہنا زکات دینی ہے، پھر انہوں نے کہنا حج کرنا ہے۔ سب تو پہلا ایمان لے آنا ضروری ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے۔ جب تک ایمان نہیں، یاد رکھے آجے انسان دا کوئی عمل قبول نہیں ہوئے گا، انسان نو کامیابی نہیں ملے گی جب تک انسان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دا رسول اور نبی تسلیم نہیں کرے گا۔
یہ سب تو پہلا حق ہے. صرف یہ ہی نہیں مننا کہ آپ اللہ دے رسول نے، آپ اللہ دے نبی نے، بلکہ اس چیز تے بھی مان لینا کہ آپ اللہ دے آخری نبی. ختم نبوت ایمان لینا ضروری ہے. جب تک ایمان نہیں ہوئے گا کہ آپ آخری نبی نے، آپ تو بعد کوئی نبی نہیں، انسان دا ایمان مکمل نہیں ہوئے گا. اور ایمان نہیں کہ اللہ دے نبی آخری نبی نے تو وہ ایماندار ہی نہیں. جدو اس عقیدے تو اسی ڈول جاواں گے، برا ہٹ جاواں گے، پھر کی ہوئے گا؟ قادیانی جیسے، احمدہ جیسے یہو جے پیدا ہون گے. غلام احمد قادیانی جیسے جناب اللہ خبیث لوگ پیدا ہون گے. سب تو پہلا کہ آپ دی رسالت اور اپنی نبوت نے اتے ایمان لے آیا جائے، اور اس انداز نہ کہ آپ آخری نبی نے، آپ آخری رسول نے. یہ بھی اس حق دے اندر شامل ہے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ نے فرمایا لوگو میرا رسول کلا رسول ہی نہیں بلکہ خاتم النبیین ہے. کلا یہ ایمان نہیں لے آنا کہ آپ اللہ دے رسول نے، آپ اللہ دے نبی نے، نہیں. جب تک یہ نہیں منو گے کہ آپ آخری رسول ہے تو آٹا ایمان قبول نہیں. عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے رسول نے. موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے رسول نے. ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے رسول نے. اتنا ایمان انہاں دی امتاں واسطے کافی سی، لیکن ساڈے واسطے اتنا کافی نہیں. ساڈے واسطے یہ بھی ضروری ہے کہ ایمان ہوئے کہ آپ آخری نبی، آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا، کوئی رسول نہیں آئے گا. اللہ دے پیارے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وَإِنَّهُ سَيَكُونُ فِي أُمَّتِي كَذَّابُونَ ثَلَاثُونَ كُلُّهُمْ يَزْعُمُ أَنَّهُ نَبِيٌّ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری اس امت دے اندر 30 ایسے جھوٹے آن گے، 30 ایسے کذاب تے دجال آن گے جیڑے کہن گے اسی نبی آ. آپ نے فرمایا سن لو انا خاتم النبی لا نبی بعدی، میں خاتم النبیین، میرے بعد کوئی نبی نہیں آئے گا. میرے بعد 30 کذاب اونے فرمان مومنو نبی سلطان دائے. نبی ہور دعوے دار، نبی ہووے دعوے دار. یہ سارا کام نقصان دائے پیشین کوئی آپ دی ہوئی پوری. کل زمانہ جان دائے مسلمہ کذاب تو لے کے قادیانی چیلا ہر ہویا شیطان دائے. حضرات اللہ دے نبی فرمائے 30 کذاب آن گے، دجال جھوٹے آن گے نا، سارے کہن گے اسی نبیاں سی رسولاں نبیاں. آپ نے فرمایا سن لو میں خاتم النبیین، میرے بعد کوئی نبی نہیں آئے گا. دوسری حدیث ذرا سماعت فرماؤ. آپ نے فرمایا لا یبقى من النبوۃ الا المبشرات. قالوا وما المبشرات قال الرؤيا الصالحة. آپ نے فرمایا نبوت ختم ہو گئی ہے، نبوت جناب اللہ دروازہ اللہ نے بند کر دیتا ہے، ہن میرے بعد کوئی نبی نہیں آئے گا. ہاں خوشخبریاں آ سکدیاں نے. صحابہ کرام نے عرض کی سونیا خوشخبریاں کی. آپ نے فرمایا نیک بندے دا نیک خواب، نیک بندے دا نیک خواب نبی کوئی نہیں ہو سکدا، رسول کوئی نہیں ہو سکدا. تیسری حدیث ذرا سماعت فرماؤ. اللہ دے پیارے حبیب جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء کلما ہلک نبی خلف نبی وانہ لا نبی بعدی وسیکون خلفاء. اللہ دے نبی فرماتے ہیں بنی اسرائیل دے اندر نبی آندے،
انہاں دی سیاست دیاں گلاں وی کردے مذہب دیاں گلاں وی کردے ایک نبی فوت ہو جاندا تے دوسرا نبی آ جاندا تے اللہ دے نبی فرماندے نے یاد رکھیا جے لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں آئے گا ہاں خلیفے ہون گے لیکن نبی میرے بعد کوئی نہیں آئے گا رسول میرے بعد کوئی نہیں آئے گا چوتھی حدیث ذرا سماعت فرماؤ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما صلی و مثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاجملہ واحسنہ الا موضع لبنۃ من زاویۃ فجعل الناس یطوفون به ویعجبون له ویقولون هل وضعت هذه اللبنۃ قال فانا لبنۃ وانا خاتم النبیین اللہ دے نبی اسلام دی حدیث بخاری دے اندر آپ نے فرمایا میری مثال تے دوسرے نبیاں دی مثال لیدا جویں ایک بندے نے خوبصورت ایک بنگلہ بنایا کوٹھی بنائی ایک مکان بنایا بڑا سونا تے خوبصورت او دے ایک کونے دے اندر ایک اٹ دی جگہ باقی ہے لوگ انہوں چاروں چپیرے ویکھ دینے لا او دے خوبصورتی او دے حسن دا بڑی تعریف کر دینے لیکن جدو جتھے ایک اٹ نہیں لگی اوتھے آندے نے کہندے اگر یہ اٹ بھی لگ جاوے یہ محل مکمل ہو جائے یہ مکان مکمل ہو جائے آپ نے فرمایا آخری اٹ اس محل دی میں وہاں انا خاتم النبیین میں خاتم النبیین میرے بعد کوئی نبی نہیں آئے گا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے جنگ دے موقع دے ہوتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا تو مدینے دے اندر رہ ایتھے جماعت بھی کراوی جمعہ بھی پڑھاوی مدینے والیاں دا خیال رکھی نا آپ جنگ تے چلے گئے حضرت علی رضی اللہ فرماتے نے جدو میں دنے باہر نکلیا اپنے گھر وچوں میں کی ویکھنا مدینے دے اندر کوئی بندہ مینوں نظر نہیں آندا عورتاں نظر آندیاں یا بچے نظر آندے یا معذور لوگ نظر آندے نے مینوں بڑی شرمندگی ہوئی میں جلدی دینا سواری پھڑی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے پہنچ گیا آپ نے فرمایا علی میں تے تینوں مدینے وچ چھڈ کے آیا سی تو میرے پیچھے آ گیا عرض کیتی کہ سونیا مینوں عورتاں وچ بچیاں وچ تے معذور لوگاں چ چھڈ کے آ گئے جی آپ نے فرمایا میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ انت منی بمنزلت ہارون من موسیٰ الا انہ لا نبی بعدی آپ نے فرمایا موسیٰ علیہ السلام جدو طور پہاڑ دے گئے سی نا ہارون علیہ السلام نو پیچھے قوم دے اندر چھڈ گئے سی انہاں دا تو خیال رکھنا ہے میرا تیرا مقام میرے ہاں اونا ہی ہے جنہ مقام موسیٰ علیہ السلام دے ہاں ہارون علیہ السلام دا مقام سی لیکن یاد رکھیں علی میرے بعد کوئی نبی نہیں آئے گا کتے اے نہ سمجھ بیٹھی کہ ہارون علیہ السلام نبی سی شاید میں بھی نبی بن جاواں گا اے میرے علی رضی اللہ تعالیٰ عنہ میرے بعد نبی کوئی نہیں جے ہونا تیرا شان بڑا تیرا مقام بڑا تیرا مرتبہ بڑا لیکن میرے بعد کوئی نبوت دا دعویٰ نہیں کر سکتا اور اللہ دے نبی نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر اے میرے امتیو اگر میرے بعد اللہ نے کسی نو نبی بنانا ہوندا تے عمر نو بنا دیندا عمر دے اندر ساریاں صلاحیتاں موجود نے جیڑیاں نبوت واسطے چاہی دیاں نے لیکن میرے بعد کوئی نبی نہیں آنا اس واسطے عمر نو اللہ رب العالمین نبوت نہیں عطا فرمانی آپ نو رسول مننا نبی مننا اور آپ نو خاتم النبیین مننا ایک ہی آپ دا پہلا حق ہے انشاءاللہ آئندہ آپ دے جڑے دوسرے حق نے انہاں نو بھی انشاءاللہ بیان کران گے اللہ کو دعا ہے کہ اللہ رب العالمین دین اسلام نو سمجھ کے او دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھی دوست احباب نو پچھلے جمعے دروازے دے بارے دے اندر عرض کیتی سی تقریباً 16,000 روپیہ جڑا ساتھیاں نے خاص دروازے دے واسطے دیتا ہے جنہیں مختلف ساتھیاں نے کسی نے 5,000 کسی نے 4,000 کسی نے 2,000 کسی نے 500 کہ دروازے واسطے ہے تقریباً 40 یا 45,000 یعنی اچھا دروازہ ادھر لانا ہے سڑک والی سائڈ تے دوست احباب جڑا ہے نا بڑھ چڑھ کے اس دروازے دے اندر اس کار خیر دے اندر تعاون کرو انشاءاللہ یہ مسجد دا دروازہ ہے
مسجد کا دروازہ کھلنا بھی بند بھی ہونا ہے. جب دروازہ کھلے گا تو انشاءاللہ اللہ دیا رحمتاں کھل جان گیاں. اللہم افتح لی ابواب رحمتک. جو دروازہ بند ہونا ہے باہر نکلنا ہے, دروازہ بند کرنے والے بند کرنا ہے تو اللہم انی اسألک من فضلک, اللہ دا فضل منگنا ہے. انشاءاللہ یہ گیٹ کھلنا بھی بند بھی ہونا اللہ دے نام تے. اس واسطے تمام دوست احباب بڑھ چڑھ کے زیادہ تو زیادہ اس دروازے واسطے تعاون کرو. اللہ رب العالمین توفیق دے, اللہ رب العالمین قبول فرمائے. انشاءاللہ آئندہ جمعہ دے اندر اللہ دے نبی سلم دے اتے ایمان لیان تو بعد آپ دے دین دی نصرت کرنا, آپ دے دین دی اگے پھیلانا, ایک یہ امت دی ذمہ داری ہے. اور پھر آپ تے ایمان لے آندا ہے تو ایمان لے آنے تو بعد آپ نہ محبت کرنی, یہ بھی کی ہے امت دی ذمہ داری ہے. اور پھر اس تو بعد جتنا محبت ہوئے پیار ہوئے انسان وہ دی عزت بھی کردا ہے, توقیر بھی کردا ہے, انہوں وقار بھی دیندا ہے. انشاءاللہ یہ بھی کی ہے امت دے ذمہ ایک حق ہے, انہوں بھی انشاءاللہ بیان کریں گے. اللہ رب العالمین کتاب و سنت دے مطابق بیان کرنے دی توفیق عطا فرمائے, اور کتاب و سنت نو سن کے اللہ او دے مطابق عقیدہ نظریہ عمل ادا کرنے دی توفیق عطا فرمائے. ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثۃ بدعہ وكل بدعۃ ضلالہ وكل ضلالۃ فی النار. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.